محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون تساں اپی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمادی جتھے نیویں پالی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی آمن حدیث پیغمبر دی تنو عظمت ملے سلام آمین مختصر حمد و ثنا اور درود و سلام سے بعد ڈبلنگی کو کٹ سادہ بات پیارے بھائیو آج دا عظیم و شان بے مثال سالانہ پروگرام جن بھائیاں نے محنت کوشش کیتی ہے اللہ پاک تمام بھائیاں دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے محترم بھائی خطیب اسلام بھائی محمد تنویر صاحب حافظہ اللہ تعالی اور علاقے دے معروف عالم دین جماعت دے بہترین خطیب حضرت مولانا عبدالستار ماڑا صاحب حافظہ اللہ تعالی دیگر معاونین انتظامیہ جماعتی نمازی اللہ پاک سبران دی محنت محبت قبول فرمائے استاد محترم شیخ الحدیث مفتی اعظم مفتی جماعت شیخ مفتی عبدالرحمن شاہین صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمانے اور علاقہ بھر دے بھی تشریف فرما اللہ پاک علماء طلباء اساتذہ سبنا دا آنا مل بیٹھنا قبول فرمائے اور آج دے اس پروگرام نو اللہ پاک ساڑھے سارے واسطے نجات دا ذریعہ بنائے اچھی آمین کو پیارے بھائیو دین اسلام شریعت دین مکمل ہے قرآن اور حدیث اس مجموعے دا نام شریعت ہے ہمیشہ اپنا دامن قرآن و حدیث نال وابستہ رکھو ہدایت صراط مستقیم جنت دا رستہ کامیابی دا رستہ ہے اور جڑا بندہ قرآن و حدیث تو ہٹ جاندہ ہے اللہ پاک دی عزت دی قسم ہے وہ سمجھو جنت دے رستے تو ہٹ گیا صراط مستقیم تو ہٹ گیا قرآن و حدیث کامیابی دی ضمانت ہے جنت دی ضمانت ہے ہمیشہ اللہ پاک سانو اپنا دامن قرآن و حدیث نال وابستہ رکھن دی توفیق دے آمین کو زندگی دے ہر پہلو ہر موڑ تے رہنمائی موجود ہے اے وکری گالے کسے پوچھیا اے دو کان کا دے واسطے اندر مولانا ایک کان چو پورا جلسہ سنی جاؤ تے دوجے وچو کٹی جاؤ این دے واسطے ہن تساں ایمانداری نہ دسو اے دو کان کا دے واسطے سن کے کوئی عمل دا جذبہ
کوئی حضرات اپنے آپ دے اندر تبدیلی لکھاں روپے کانفرنس تے لگ جاندے نے انشاءاللہ قرآن و حدیث سناں گے اور اپنی خامیاں دور کران گے، انشاءاللہ عمل کران گے، کہو ذرا انشاءاللہ۔ حضرات سنن سنان والے نے کوئی کمی نہیں چھڑی، دونوں پاسیوں عمل دی کمی ہے، اللہ پاک عمل کرن والا بنا دے۔ زندگی دے ہر پہلو اندر قرآن و حدیث دی رہنمائی موجود ہے، اگر اسی حاصل کرنا چاہیے۔ مثال دے طور تے میری طرف دیکھنا، نبی پاک دی پوری زندگی ساڈے واسطے بہترین نمونہ ہے۔ علماء دے پہلے بھی بیان سنے، آئندہ انشاءاللہ میرے بعد بھی سلسلہ جاری رہے گا، استاد محترم دا بیان ہونا ہے۔ ملک دے نام پر علماء تشریف لے آ رہے، پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا یا اللہ جڑے لوگ میریاں باتاں سن کے یاد کرن پھر اگے بیان کرن، ایسے چہریاں نو ہمیشہ تر و تازہ رکھ، کہو سبحان اللہ۔ اے ہن انشاءاللہ وعدہ کرنا ہے، عہد کرنا ہے، جڑی گل بات سننی ہے یہ دیانتداری نہ لگے، یاراں سجنا تک پیغام پہنچانا ہے، کہو انشاءاللہ۔ حضرات میں قرآن پاک دے اس وقت جڑا مقام پڑھے ہے، مومن دا شیوا اے وے جدو اللہ اور ان دے رسول دی طرف بلایا جائے حضرات، تاکہ کوئی مسئلے مسائل اندر اللہ اور ان دے رسول قرآن و سنت با مطابق کوئی فیصلہ ہوئے، ان دا فیصلہ کیتا جائے تو وہ قرآن و حدیث سن کے دلائل سن کے فوراً کہہ دیندے نے سمعنا وَأَطَعْنَا۔ اے دے اندر کامیابی ہے، عزت ہے۔ حضرات مومن دا وطیرہ اے وے جدو اللہ اور ان دے رسول دا فیصلہ آ جائے تے سر تسلیم خم کر دیندے نے۔ اے مومن دی شان ہے، زد نہیں، ہٹ درمی نہیں، چونکہ چنانچے نہیں، ہیلے بہانے نہیں، پچن دا حضرات فراری دا رستہ اختیار نہیں کر دے۔ تے جڑے لوگ حضرات یہ قرآن و حدیث سن کے دلائل سن کے تے پھر آکھن لیکن ساڑی مجبوری ہے، حدیث اسی طرح لیکن کوئی مجبوریاں نے، کوئی برادری شریکے دیاں گلاں، ہیلے بہانے لبے، ان دے واسطے قرآن پاک دا اے مقام سنو تے ذرا دھیان نہ یاد کرو، اللہ پاک سانو عمل کرن والا بنا دے۔ اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ ذوالجلال دا قرآن فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ عَلِيمٌ۔ او نوجوانوں بابے ہو جڑا اللہ اور ان دے رسول دی مخالفت کرے، جدوں اللہ اور ان دے رسول دا فیصلہ آ جائے پھر اپنی من مرضیاں کرے، ایسے بندے نو رب کولو ڈرنا چاہیے کہ تے رب بہت بڑے فتنے اور عذاب اندر مبتلا نہ کر دے۔ اللہ پاک کو ڈرنا چاہیے۔ اللہ اور ان دے رسول دے فیصلے دے آ جان دے بعد اپنی من مرضی کرن دی کوئی گنجائش رہندی بولو تے جڑے ایمان والے ایمان لے آئے مرد، ایمان لے آئیاں بیبیاں، انہوں دا حق نہیں بندا کہ اپنی من مرضی کرن۔ قرآن کہہ رہے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ ایمان والے مرد، ایمان والیاں بیبیاں جدوں اللہ اور ان دے رسول دا فیصلہ آ جائے انہاں دا حق نہیں بندا کہ اپنی من مرضی کرن، تے جڑے لوگ اللہ اور ان دے رسول دی نافرمانی کرن، اپنی من مرضی کرن، وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ اپنی من مرضی کرن والے سمجھو صراط مستقیم تو ہٹ گئے، اینا کھلم کھلا جہالت ضلالت حضرات گمراہی دا رستہ اختیار کر لے آجے۔ ادھر میری طرف ایک
فرمایا جے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہون والا قرآن اس بات دی وضاحت کر رہا۔ اللہ پاک فرماندے نے لوگوں گنجائش بھی کوئی نہیں اپنی من مرضی کرن دی، ہاں ہندو یہودی سکھ بے ایمان جو کر دینے کری جان اونا تے کوئی پابندی نہیں، ایمان والے اپنی من مرضی کر سکتے جنہ کلمہ پڑھیا رسول اللہ دا صلی اللہ علیہ وسلم وہ اللہ رون دے رسول دے آرڈر دے پابند نے، اساں اپنی من مرضی کر سکتے نہیں۔ ہن میں صحیح البخاری دی ایک روایت پڑھن لگا، حضرت عوف بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں اما جان عائشہ رضی اللہ تعالیٰ عنہا اپنے سکے پانجے عبداللہ بن زبیر تے ناراض ہو گئیاں۔ عبداللہ بن زبیر اسماء بنت ابی بکر دے بیٹے نے، حضرت ابو بکر دے نواسے نے، حضرت امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دے پانجے لگ دے۔ اما جانے نہ دیاں خالہ آنٹی تے ماسی، ماسی ماں جیسی ہوندی ہے، ماسی بولو۔ صحیح البخاری دی روایت ایک اور روایت اندر ہوندا ہے، استاد محترم تشریف فرما سیدنا امیر حمزہ شہید ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ، ایک چھوٹی جی بچی یتیم، آقا فرماندے نے بچی دی کفالت کون کرے گا؟ زید بن حارثہ نے سونیوں میں کراں گا، آپ خاموش نے۔ حضرت علی پاک نے فرمایا میں کراں گا، آقا اجے بھی خاموش۔ حضرت جعفر تیار کھڑے ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ، آندے نے سونیوں اس بچی دی کفالت میں کرا، کیوں؟ ایک تے میرے چاچے دی بیٹی ہے، دوسری اس بچی دی ماں تے جعفر تیار دی بیوی سکیاں بہنا نے۔ حضرت جعفر تیار فرماندے سونیو میری بیوی اس بچی دی سکی ماسی ہے، آنٹی تے خالہ ہے، مینوں اجازت دیو میں کفالت کرا۔ خدا دی قسم نبی پاک دا چہرہ خوشی نال کھلکھلا اٹھیا، چمک اٹھیا، آپ راضی ہو کے فرمایا جعفر اس بچی دی کفالت تو کریں گا، کیوں؟ تیری بیوی اس بچی دی ماسی تے ماسی ماں جیسی ہوندی ہے، اے رسول اللہ دی تعلیمات ہے، ماسی ماں جیسی۔ میں عرض کرنا چاہنا سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا اے حضرت عبداللہ بن زبیر دی آنٹی جان خالہ جان ماسی لگ دی ہیں تے ماسی ماں جیسی۔ ماسی اپنے پانجے تے ناراض ہو گئی، قسم چوک لی اماں جان نے مرن جی ان مکا دیتا، میں اپنے پانچے نال گل نہیں کرنی، بولنا نہیں، سلام دعا بند، قسم چوکے بائی کاٹ کر دیتا۔ جی میں آج کل ساڑھے معاشرے اندر مرن جی ان بندہ مکا لیندہ سالان دے سال، اماں جان نے قسم چوک لی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی اما جان عائشہ دے پانجے عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ نو بڑے پریشان ہوئے کہ میری ماں میرے تے ناراض ہے۔ خالہ نے قسم چک لی، سلو کرن دی بڑی کوشش کی تھی، اما جان دے ترلے کیتے، اما جان من دیاں ہی نہیں، گل نہیں کر دیاں، دن گزر دیاں۔ دو صحابیاں نہ ملاقات ہوئی، ایک دا نام عبد الرحمن بن اسود، ایک دا نام مسور بن مخرمہ رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عبداللہ بن زبیر انہاں نو کہن لگے اے ویریو میری ماں میرے تے ناراض ہے، ہو سکے تے سلوئی کروا دیو۔ حضرت عبد الرحمن اور مسور رضی اللہ تعالیٰ عنہ عبداللہ بن زبیر نو لے کے تر پہ اما جان عائشہ دے دروازے تے پہنچے، ادھر میری طرف دیکھو دھیان فرماؤ، دروازے تے پہنچے، دروازہ کٹ آیا ہے، اما جان پوچھ دیاں دروازے تے کون آیا؟ فرمایا مائے عبد الرحمن آیا وہاں، اندر آن دی اجازت مانگ رہے ہیں، چند ساتھی نال نے فرمایا جو بیٹیوں اندر آن دی اجازت ہے۔ ہن اشارے نال نام نہیں لیا، اشارے نال پوچھے امائے کیا سا جتنے لوگ سارے ہی اندر آ جائیے؟ فرمایا سارے اندر آ جاؤ، سبنا نو اجازت ہے۔ اگے پردہ لگا ہویا، پردے دے دوجے پاسے اما جان تشریف فرمانے، ادھر صحابہ تشریف فرما۔ حضرت عبداللہ بن زبیر پردہ ہٹا کے
اپنی خالہ جان نو جا کے چمڑ گئے تے رو کے آندے نے مائے رب دا واسطہ مینوں معاف کر دیو، اگر کوئی غلطیاں نے معاف کر دیو، اپنے بیٹے نو معاف کر دیو، پتر نو معاف کر دیو، بھانجے نال سلو کر لو، مائے میرے نال گل بات کرو۔ اما جان عائشہ بول دی ہی نہیں، جواب نہیں دے رہی، خاموش نے۔ عبداللہ بن زبیر کو رضی اللہ تعالیٰ نو ترلے کر دے رہے، اما جان نہیں بولیاں۔ ایتے حضرت مسور اور عبد الرحمن نے فرمایا اور جتھے دنیا دی طاقت فیل ہو جائے اوتھے رب دا قرآن اثر کردا ہے، نبی پاک دا فرمان اثر کردا ہے۔ ہن سنیا جے مسلک اہل حدیث کیا ہے، منہج اہل حدیث کیا ہے، دعوت اہل حدیث کیا ہے، ان نبی دے صلی اللہ علیہ وسلم دے دیگر غلاماں کہ اما جان جے اجازت ہوئے تے تھے نبی پاک دی ایک حدیث سنا دینے ہیں۔ سبحان اللہ، ایک حدیث پڑھی حضرات، حضرت عبد الرحمن اور مسور نبی پاک دا کیڑا فرمان پڑھ رہے نے، بڑی مشہور و معروف روایت ہے۔ اما جان دے سامنے حدیث پڑھی کہ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کوئی مسلمان بندہ جدوں کسے تے ناراض ہوئے تے زیادہ تو زیادہ 3 دن یا 3 راتاں اندے نالو بد ناراضگی جائز نہیں۔ کوئی بی بی کسے برا کسے بہن تے ناراض ہوئے 3 دن یا 3 راتاں، حضرات جدوں یہ روایت پڑھی اما جان دے سامنے کہ نبی پاک نے 3 دناں نالو غصہ رکھنا، ناراضگی تے بائی کاٹ کرنا، اس بات تو منع فرمایا ہے۔ خدا دی قسم نوجوانوں بابیو اے حدیث سنی، اما جان دیاں آہی نکل گئیاں، اکھاں چوں آنسو نے، رو کے آندیاں نے بیٹیوں واللہ اس حدیث دا تے مینوں پتہ ہی نہیں، اے گل تے مینوں یاد ہی نہیں، اے بات مینوں چیتا ہی نہیں آیا۔ فرمایا میں قسم توڑ دینی ہے، قسم دا کفارہ ادا کرانگی، قسم دا کفارہ ادا کرانگی۔ قسم توڑ کے جدوں حدیث سنی اپنے بھانجے نو معاف بھی کر دیتا، سلو بھی کر لئی، اللہ دی رضا لی ناراضگی ختم کر دیتی ہے۔ اور صحیح البخاری راوی بیان کرتا ہے اما جان نے 40 غلام آزاد کیتے نے، 40 غلام قسم دا کفارہ حالہ تھوڑا بند ہے پھر بھی 40 غلام آزاد کیتے۔ اما جان جدوں اے گل یاد آ جایا کر دی رو لگ پیندیاں، رو رو کے دوپٹہ آنسواں نال تر ہو جایا کردا، فرمایا کر دیاں ہائے کاش مینوں نبی پاک دے فرمان دا پہلا پتہ ہوندا، اپنے پانجے نال بائی کاٹ نہ کر دی، اپنے پانجے نال اتنا عرصہ ناراض نہ ہوندی۔ اے گل یاد کر کے رون لگ جاندیاں۔ پیاریو میں عرض کرنا چاہنا جدوں اما جان دے سامنے حدیث پڑھی گئی اما جان نے فوراً سمعنا و اطعنا، فوراً سر تسلیم خم کر دیتا۔ اے نہیں کیا میں نبی پاک دی بیوی ہاں، مینوں بہتا پتہ ہے، تانوں کیا پتہ، نانا ضد نہیں کیتی، ہٹ درمی نہیں کیتی، کوئی انہا نہیں، حدیث نو تسلیم کرن اندر کوئی ضد نہیں۔ اما جی فرما دیاں نے میں قسم توڑ کے کفارہ ادا کرنی ہے، پانجے نو آج دے بعد اللہ دی رضا لی معاف کرنی ہے۔ اس لیے تے میں قرآن پڑھ رہے ہیں انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ اللہ کرے رب العالمین سانو بھی قرآن و حدیث سن کے سمجھ کے عمل کرن والا بنا دے، کہو آمین۔ یہ تے حدیث پڑھیے اندر مولانا حدیث اسی طرح ہے، کوئی آندہ ہمارے اماموں نے یوں فرمایا ہے، کوئی کہندہ جی برادری نہیں رہندی، کوئی کہندہ جی شریکہ نہیں رہندہ، ہیلے بہانے چونکہ چنانچہ خدا دی قسم ہیلے بہانے دین اسلام شریعت اندر کوئی گنجائش نہیں۔ جیڑا حدیث تو فراری اختیار کرے اور
بہانے لبے انہوں اللہ پاک دے عذاب تو ڈرنا چاہیے۔ امیاں مومن بندہ اپنی من مرضی نہیں کر سکتا۔ اور مولانا صبغت اللہ حسن الہ آباد دا خطیب نہ سنے جی، وہ اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم تو پہلے نا کافر نکی نکی گل تو لڑ کے 20 سال 30 سال مرن جی ان مکا دین دے، بول چال بندے لڑائی جھگڑا۔ ایک کافر مکے دے 20 سال نہیں بول دے، اسی کلمہ پڑھ کے 15 کو سال اسی بھی کٹ جانے ہیں۔ گل صحیح ہوندی۔ اللہ پاک مولانا صاحب نو جزائے خیر دے، مسئلہ انہیں صحیح سمجھاؤ نہ کسی او مکے دے کافر 20 سال کٹ جاندے سن، اسی کلمہ پڑھ کے بھی 15 کو سال اسی بھی بائی کاٹ کر جانے۔ ایمانداری نہ دسو انج ہوندا ہے کہ نہیں؟ اور منڈیو خبردار، میں مر جاواں تہاڈا چاچا میرے مرے دا منہ نہ ویکھے، اے مر گیا میں دے مرے دا جنازہ نہیں پڑھاں گا۔ اللہ میری توبہ، نمازاں بھی پڑھی جاندا ہے، پیڑا بھراواں نال بائی کاٹ بھی کر کے بیٹھا، کیا فائدہ؟ مسلم دی روایت ہے، آقا فرماندے نے مشرک بندے دی کوئی عبادت قبول نہیں، مشرک نمازاں پڑھے، حجاں کرے، قربانیاں کرے، کوئی فائدہ کوئی نہیں۔ دوجے نمبر تے او بد نصیب بندہ جڑا نکی نکی گل تم بائی کاٹ تے لڑائی تے جھگڑے تے شرارتاں کرنے والا، خدا دی قسم کوئی عمل قبول نہیں۔ اور جبیر بن مطعم بیان کر دے، مسلم دی روایت لا يدخل الجنہ، بائی کاٹ کرنے والا کدی بھی رب دی جنت اندر جائے گا نہیں۔ اللہ پاک سانو قرآن و حدیث سمجھ کے عمل کرن والا بنائے۔ خدا دی قسم اما جان نے حدیث سنی تے فوراً ناراضگی ختم کر کے سلو کر لی، فوراً سلو کر لی۔ اللہ کرے رب العالمین ساڈو بھی انجدہ جذبہ نصیب فرمائے۔ اے اپنا پیغام ٹی وی ہے نا، پاکستان مرکزی جمعیت اہل حدیث پاکستان دا پیغام ٹی وی، اس پیغام ٹی وی تے ایک واقعہ نشر ہویا ہے۔ حضرات سعودی عرب اندر 2 سکے بھرا، مارکا میری گل کو سمجھ آ رہی ہے کہ کوئی نا؟ سعودی عرب اندر 2 سکے بھائی آپس اندر لڑ پے، ناراض ہو گئے، مرن جی ان مکا دیتا۔ اے سنیا جے ذرا دھیان نال، وڈے پر یقیناً سیاتی وڈے بھائی دی چھوٹے نو نہ لڑ پے، ناراض ہو گئے، وہ اپنے گھرے تے دن گزر دیاں وڈے پائی نے اپنے بیٹے دی شادی رکھ لئی تے ویاواں شادیاں تے ساڈے علاقے اندر نا برادری جمع ہوئیاں تے یار بلا لے، چل کوئی گل نہیں، دفعہ مار غصہ تھوک دیو۔ برادریاں اکثر ویاواں شادیاں تے بھراواں دیاں بہناں دیاں سلو کروا دیندے، ایتھے بھی انج چلدا ہے نا۔ وہ شادی آ گئی وڈے بھائی دے بیٹے دی، ہن چھوٹے نے سمجھیا ہو سکدا وڈا بھرا مینوں شادی تے کو گانڈ دے وے، کوئی صدا آ جائے، کوئی پیغام، کوئی برادری دے 2 جی آ کے مینوں دعوت دین یا مینوں منان آ جان تے میں چلا جا سا، بس جُتی پانی تے تر پینا ہے۔ وہ سین بنا کے بیٹھا ہے تے شادی دا دن آ گیا، وڈے پرا نے بلایا ہی نہیں، برات والا دن آ گیا، وڈے پرا نے کوئی صدا تے کوئی گانڈ نہیں بھیجی، کوئی پیغام نہیں دیتا۔ شام پہ گئی، نکاح ہو گیا، براتاں واپسی آ گئیاں، اجے کوئی بلاوا نہیں۔ چھوٹا بھائی سوچی جاندا ہے، رات گزر گئی، اگلے دن ولیمہ ہے۔ حضرات گل سنیا جے، ولیمے دا دن، چھوٹا برا سوچی پہ آج ولیمے دا دن ہے، آج بھی اگر کوئی پیغام نہ آیا، مینوں دعوت نہ دیتی گئی، ولیمہ ہو گیا پھر گل مک جائے گی۔ آندا انج کرنے کی ہویا جے میرے بڑے بھرا نے مینوں بلایا ہی کوئی نہیں تے میں آپ ہی چلا جانا ہوا۔ کھلے دل دا مظاہرہ کر کے غصے نو دفعہ مارا، آپ ہی چلا جانا تے حضرات چھوٹے بھرا نے اللہ دی رضا لی غصے نو دور کر دیتا ہے۔ وڈے بھرا نے دعوت ولیمہ اپنے بیٹے دی شادی تے بلایا ہی نہیں، چھوٹا کھلے دل نو حضرات کھلے دل دا مظاہرہ کر دیا، آپ ہی اون دے گھرے چلا جاندا ہے۔ خدا دی قسم انج دیاں مثالاں بڑیاں اوکھیاں نے، بڑیاں اوکھیاں۔ ناراض بائی کاٹ کیتا ہے بھراواں نے، چھوٹے نے سمجھیا وڈے نے دعوت نہیں دیتی، آپ ہی ولیمے والے دن جدوں وڈے بھرا دے کول چلا گیا، وڈے پائی نے منظر ویکھے اے او میرا بھرا ہے جیندے تے میں زیادتیاں کیتیاں، پھر ڈبل زیادتی اپنے بیٹے دی
دی شادی تے بلایا نہیں تے میرا سکا ماجمع ویر آپ ہی چل کے میرے کول آ گئے مینوں اللہ دی قسم ہے وڈے پرا دیاں ڈیکراں نکل گئیاں رون لگ پے اٹھ کے چھوٹے پرا نو تھپا مار لیا جفی پا لئی دوویں روئی جاندے نے دونوں پرا روئی جاندے نے لوگ منظر ویندے نے پے لوگاں کو نہیں رہا گیا رو رو کے لوگ کہہ رہے اج تے اللہ پاک نے رحمتاں کر دتیاں نے چھوٹے بھائی نو وڈے پرا نے اپنے بیٹے دے دعوت ولیمہ تے بلایا ہی نہیں کئی دناں دے ناراض چھوٹے نے کھلے دل دا مظاہرہ کر دیا اللہ دی رضا لئی آپ ہی چل کے وڈے کو لا گئے ہیں رب نے ناراضگیاں دور کر دتیاں پراواں دیاں جفیاں پہ گئیاں حضرات گل سنان دا مقصد ہے اللہ کرے رب سانو بھی انج دا کوئی جذبہ نصیب فرمائے اللہ پاک سانو بھی انج دے عمل کرن دی توفیق دے کہہ دیو آمین جیڑا قرآن و حدیث سن کے اپنی صحت انات تے پکیاں روے تے ڈٹ جاوے کہ مولانا بس ایویں کہندے رہندے نے اسی اپنی صحت انات تے پکیاں اون دے واسطے ہے میرا پیغام ہے ذرا دھیان نہ سنیا جے زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے مک جائے کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا تیرا دوجا سا مت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا تو غافل موت بھلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے تو غافل موت بھلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے اس دنیا نہ تیرے کم آونا کیتی دنیا کدو وفا سجنا کی مان بیگانی دنیا دا جڑے دنیا تے خان صدا گئے وہ تے کچھ بھی نال نہ چاہ گئے ان کپڑے چتے رسا مکنا ایک کپڑے بھی لینے نے لا سجنا کی مان بیگانی دنیا دا جد آخری گھڑیاں آئیاں نے بھول ونجنا بھیڑا بھائیاں نے تو ونجنا بیگانے ملک اتے لے سفر دا خرچہ بنا سجنا کی مان بیگانی دنیا دا صحیح البخاری دی ایک لمبی روایت ہے حضرات جندہ معنی مفہوم ہے جے اچھائی کرو گے بدلہ اچھائی دا ملے گا اچھے سیانے آندے نے اچھے کام دا نتیجہ اچھا برے کام دا نتیجہ برا اے قرآن و حدیث دا مفہوم جے میرے علماء میرے شیخ تشریف فرمانے مینو رب دی قسم قرآن و حدیث دا مفہوم اچھائی دا بدلہ یقیناً اچھائی نہ ملے گا برے کام دا نتیجہ تے انجام برا ہویا کردہ ہے اللہ پاک سانو اچھائی کرن دی نیکی کرن دی توفیق دے کہہ دیو آمین کہہ دیو میں عرض کرنا چاہنا غور کرنا توجہ فرمانا دو کو جملے تھے بھی سن لو ہوش کر بندے چھٹ دے نادانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے اونیاں ہوش کر بندے ساتھیاں تے تیرے نے ساتھ نہیں نبھاونا ساتھیاں تے تیرے نے ساتھ نہیں نبھاونا کلائیں تھے آیا تے کلائیں تو جاونا رات بھی نہیں رکھنا پھر تیرے دل جانیاں او پیارے بھائیو میں نو اللہ دی قسم ہے آخرت
واسطے جو کرنا ہے آج میں اور تساں نے خود کرنا ہے. پچھلیاں تے آس امید چھڑ دیو, پتہ نہیں نہ قبر تے بھی آنا ہے کہ نہیں آنا. اے جتنا مجمع بیٹھا ہے میں تانوں رب دا واسطہ دے کے کہہ رہے ہیں, میری گل نو ضرور دھیان نہ سنو تے اے سوچیا جے حقیقی ماں فوت ہو گئی, ابا فوت ہو گیا, سالاں دے سال گزر گئے, اولاد کول ٹائم کوئی نہیں کہ امی ابو دی قبر تے جا کے دعا کر رہے, تے ماں باپ دی قبر تے جان نو ٹائم نہیں. یاراں سجنا دیاں قبراں تے کنے جانا ہے؟ ایتھے ہزاراں یار نے, تے جدوں مر وجنے جنازے تے حضرات کوئی 200 بندہ 250 نے آنا ہے, سارے نے کوئی نہیں آنا, ٹائم ہی کوئی نہیں, فرصت ہی کوئی نہیں. 30 منٹ والا جنازہ ہے, آندے نے بس گڈی سٹارٹ رکھو, میں یوں گیا اور یوں آیا تے جنازہ پڑھیا قبرستان. یہ جڑے یار سجن بیلی جنہ بغیر تو گزارا نہیں تیرا ہوندا, خدا دی قسم اینا پتہ نہیں چاج نال کوئی دعاواں بھی پڑھنی نے کوئی نہ. اس لیے میں عرض کر رہا ہوں جو کرنا ہے میں تساں نے خود کرنا ہے. ہوش کر بندے آ چھڈ دے نادانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں. ہوش کر بندے آ ساتھیاں تے تیرے نے ساتھ نہیں نبھاونا, کلا ایتھے آیا تے کلا ایتھوں جاونا, رات بھی نہیں رکھنا پھر تیرے دل جانیاں. نعرہ تکبیر, نعرہ حضرت شارع قرآن حضرت مولانا. نعرہ تکبیر, اونچی آواز نال جواب. نعرہ تکبیر. مناظر اسلام علامہ سید سبطین شاہ صاحب نقوی. مناظر اسلام علامہ سید سبطین شاہ صاحب نقوی. نعرہ تکبیر. خانوادہ آل رسول بطل حریت مناظر اسلام, ترجمان حق و صداقت, ترجمان مسلک اہل حدیث, وکیل صحابہ و اہل بیت, شاہین ختم نبوت حضرت علامہ سید سبطین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالی ماشاءاللہ لمبا سفر طے کر کے تشریف لے آئے. فاضل نوجوان حافظ محمد عمر فاروق شاکر صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آئے. محترم بھائی محمد تنویر خان صاحب نے جو حکمن کیا سی, دو کو جملے سن لو بس, 1 منٹ 1 یا سوا منٹ دے اندر اندر انشاءاللہ میری گل موکی تے باقی انشاءاللہ تواڈے نال ادھار. حضرات میں عرض کر رہے ہیں مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے, کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے. مٹیاں دے تھلے جس دن تو اگلے جہان وال جاویں گا, جس دن تو اگلے جہان وال جاویں گا, میچ لیں گے اکھیاں تے چٹا جوڑا پاویں گا, تیرے کسے لگ دینے کول نہ کھلونا ہے, کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے. مٹیاں دے تھلے قبراں کی کہندیاں گل سنیاں جے, اساں وی نہیں رہنا سدا قبر کہندیاں, اساں وی نہیں رہنا سدا قبر کہندیاں, مٹی دیاں ڈھیریاں وی سدا نہیں رہندیاں, قبر علی صدا کنے مٹیاں نو ٹونا. ومن توفیتہ منا فتوفہو علی الایمان. زندگی رہی تے باقی باتاں پھر. آمین. وآخر دعوانا ان الحمدللہ.